المتقین علی بوٹی پین والے دا امام نہیں، علی چنڈو پین والے دا امام نہیں، علی چرس پین والے دا امام نہیں، علی شراب پین والے ہٹ تے نہیں کرنا پیا، وضاحت کرنا پیا، علی شراب پین والے دا امام نہیں، علی بیری جال دا امام نہیں، علی واہی جال دا بھی امام نہیں، بے نمازاں دا بھی امام نہیں، بے روزیاں دا بھی امام نہیں، کونے والے دا بھی، لٹ والے دا بھی، کنگن والے ٹلہ والے دا علی امام نہیں، علی امام المتقین، علی امام خواجہ اجمیری دا، علی امام داتا علی حجویری دا، علی امام خواجہ اجمیری دا، علی امام غوث جلانی دا، علی امام مجد الفسانی دا، علی امام مہر علی دا، علی امام جماعت علی دا، علی امام حیدر علی دا، علی امام میرے سنے نواب علی دا، علی امام نوشگنج شکر دا، علی امام باب فرید دا، علی امام خواجہ نظام الدین اولیاء دا، علی امام علی احمد صابر کلیر دا، علی امام شہاب الدین سہروردی دا، اے علی امام المتقین، علی پیران دا پیرے ساریاں سنیاں دا